سلامتلار. ملك فارس سامن بدن بنا حکم کیتے پہ میرے مرحوم بھائی ملک سجاد نوجوان دنیا تو چلا گئے ان دے سال سلام دی خاطر سانو جڑا ٹائم دے ٹائم دے اندر بھی علی اکبر واہ واہ تو میں ایک شعر پرانے قصیدے دا علی اکبر دا پڑھدا ہوں اے نسبت نال بانے ان کے حکم کیتا نے کہ مجلس ثواب واسطے کروانا میں بسم اللہ کر رہا ہوں سان دام بہو سورت محمد دی ہے جان شبیر دا میرا جڑا اپنا پروگرام ہے نا خطبے ای واسطے امام حسن عسکری دی ربائی پڑھی میرا پروگرام ہے بھائی میں دا اٹھ ربیع الاول مولا دی شہادت امام حسن عسکری دی فضائل ہی پڑھا امام حسن عسکری دا قصیدہ ہی پڑھا مولا کی شہادت ہی پر لیکن حکم ہو گئے بسم اللہ ہو بہو کیا بات ہے پر اس کی محبت ہو بہو بسم اللہ ہو بہو سورت محمد دی ہے جان شبیر نام بلکہ مکمل اکمل مجسم محمد ہے سرکار پیغمبر نے فرمایا علم نبوت رکھتا محمد علم رسالت علم امام ترائے بہتے ہکے ٹائم ہیں حسین دے نان محمد کرو ہکے ٹائم نبی بھی آ رسول بھی آ امام بھی آ ان جو فرمایا حسین میرے وچ کیڑا جے کوئی حدیث یاد ہو تے میں محمد حسین چوں تو تے میں گل چ وعدہ کرنے ہیں جیڑا حق کے حق دا بھیجا ہوئے وہ وعدہ نہیں کریندا وہ حق بلیندا حسین میڈے وچوں تے میں محمد حسین اے جو نانے دے ٹر وجن تو بعد تاریخ پڑھو 32 سال حسین جنت البقیع رو رو کے دعا منگی رو رو کے دعا منگی بلا نانا ملا پتر واسطے دعا ہے پتر منگنا جا گنا دے ونا تا بچپن دی کھیڈ ہے کھیت دی جاتے راہ کو سات گن دیتے ہیں کئی بیٹھے ہو گلا سمجھا واہ واہ ذاکر گھر سے پتر دی دعا نہیں تائیں تا دل لگی ہے 32 سال دار سالک جنت البقیع طاہر آماد مزار تے رو رو کے دعا منگی ولا نانا دے 32 سال دے بعد حکم رب العزت اللہ دا حکم گئے فردوس سے بھرے نے او میرا محبوب محمد پہلی واری میڈے واسطے گیا ہے لوگوں کو میں نے پہچان کرا یہی دوچی واری میں نے عاشق واسطے بن واہ واہ دوچی واری میں نے عاشق حسین واسطے بن تے ون وی علی اکبر دے روپ وچ ون وی علی اکبر دے روپ تائی کال دا پیا ہے ہو بہو یار گلا سامنے آوے جن بندہ کیا پڑے تے کیا چھوڑے مکمل تے مجسم تے اکمل محمد آ میں اگے بھی آخیا بلا ہوں بھی آتا پیا کوئی موتر کہنے سین اعتراض ہو گئے تو ان کا جواب یہ تو صحیح جواب دیتا کر جواب یہ معصوم دے کپڑے معصوم دا لباس غیر معصوم بدن تے پاوے تا پاگل ہو جاوے کہ بیٹھے ہو مجھے سمجھا رہا ہوں رسول دا سکا چاہتا ہے عباس ابن عبد المطلب یہ ایک نہیں نکی جی شاہ صاحب رنجس کا اظہار کر کے آدھا ہے سنا علی محمد دے تبرکات سارے تے سنبھال کے تے میں جو ہوں دا چاچا تے تیرے رشتے چاچا لگدا تیری ادب دی چاہ
محمد دا ایک تبرک تو میں کو بنا دے اللہ تو بات کریم اے تے علی تے علی دے روحے بچڑے تیڈا میرا کریم علی فرمیندا چاچا عباس کو جھڑے علی گل ہے سارے تبرکات تسی چگے نو فرمیندا حسن بیٹا بن صدیق ما تو نانے تے تبرکات لایا محمد دے نلائن محمد دا پجامہ محمد دے ابا کبا محمد دے سرے محمد دا کرتا محمد دے خود محمد دا ماما محمد دی تسبیح محمد دی انگوٹھی محمد دا عصا محمد دی تلوار حسن مولا چاہ گیا ہے علی مولا نے عباس ابن عبد المطلب رشتے چلی دے چاچا کرسی تے بلائے پہلے محمد دی پاک چاہیے چاچا عباس پاک دا زیادہ احترام ہے ہر شے تو پہلے محمد دی پاک سر تے کر اتھائی ہون جگہ آئے میں دے اندا پیا ثبوت جو مجسم تے مکمل تے اکمل محمد علی اکبر رسول دا سکا چاچا عباس ابن عبد المطلب دے سر تے آئیے رسول دی پاک علی مولا کو والا چاچا عباس چار پن قدم چل کے دکھاؤ دیکھا محمد دا امامہ سونا لگتا ہے ادا یا علی تیری عزت دی قسم ہے تو ٹرن دا آدھا ہے میں حال ہی نہیں سنگا اماما نہیں کوئی پہاڑ جدا وزم سیر دیا تیرے سمجھان دے سب کے سیدہ پڑھا لکھا دا کے رہا ہاتھ اچھا کر کے سمجھدار مجمچ گال پیا کرے پڑھے لکھے چہرے بیٹھے مڈے سامنے میں اپنے لفظہ دا سے میدار جدا حسین علی اکبر کو میدان پیدا ہے نالائن محمد دی ابا کبا محمد دی کرتا محمد دا خود محمد دی ہائے ہائے تلوار محمد دی رادار بلکہ گھوڑا ہی محمد دا او چھڑا ٹرنا سنگا اے سارے تبرکات کر کے جنگ ودا کرے اتا باغ بائے ثبوت بھی ہن میرے کم لیکن میں وقت بچاونا چاہوں ایک سونی نہیں سنگا پہلے ایک شیر علی اکبر دا پرانے قصیدے دا پڑھا سارا دا پروگرام چونکہ حکم تھا اپنے بھرا دا جی میں بھائی سونی پہ سن دے ایک سونی تے سلوات پڑھتا اللہ توڑتے ہی ہاتھ بلند کر کے بہت ہی بڑا بڑا اچا دیا نعرہ حیدری یا حسن بے مثال اکبر حسین دا کیا حسن بے مثال اگر حق بنے تو سنے دا قصیدہ ہی سونا سنا کیا حسن بے مثال ہے اکبر حسین دا کیا حسن بے مثال ہے اکبر حسین دا کیا حسن بے مثال علی اکبر دا صدقہ تساں جیو تواڈے بچڑے جیویں تواڈیا اولاداں نو مولا صالح تے نیک بناوے سارے مایا رسول بسم اللہ کرا
مقصد تا بانی دا وی ذاکر دا ایو ہوندا ہے جو سارا مجمع بانی تے ذاکر کو دعا دے وے تے خوش ہووے تواڈی رضا مطلوب اے ایدا سونا سناوے مزید کوشش کردے آئے سارے مایا رسول بسم اللہ کرا سبحان اللہ کیا بات ہے سائن راضیوں نے تواڈی محبت مودت روحانیت دا احترام کر کے اپنے ساتھی کو آتا بہک اسلام آباد سر لایا آئی ٹین فور پندرہ بھی ہزار دے مجمع معلوم تھیندا پنچی ہزار تا اٹھ کے نارا کھڑا مریندا سنن دا معیار ماشاءاللہ چشم بدور اوئے میرا دل دا ہپ سر اوئے سنوا میں کوئی تے مومناں نوں تھوڑا جیا سال ہے فرمایا رسول بس ذکر مسائل